لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے الحمدللہ سالانہ عظیم الشان فضائل صحابہ، عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین ایک کانفرنس پوری آب و تاب دے نال اللہ دی توفیق نال پورے جوش و جذبے دے نال اپنے اختتام دی طرف روا دوائیں. میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام آپ دے غلامانو اے اعزاز، اے شان، اے مرتبہ، اے مقام عطا فرمایا کہ انہوں نے جو پیارے پیغمبر دی زبان نبوت تو سنے او دے سامنے چونکہ چنانچہ اگرچہ مگرچہ زبان تو الفاظ استعمال نہیں کیتے بلکہ حضور علیہ السلام دی زبان پاک تو الفاظ نکل دے صحابہ آمنا صدقنا دی مہر ثبت فرما دیں دے، یعنی مصطفیٰ علیہ السلام دا فرمانا صحابہ دا او دیتے عمل کر کے دکھانا، یا انج کہہ لو مصطفیٰ علیہ السلام نے فرما دیتا ہے اور نبی دے غلامہ نے من کے دکھا دیتا ہے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس انداز نال انہاں دا تذکرہ خیر فرمایا. اللہ ذوالجلال فرمان دینے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا ان یقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. انہوں نے مصطفیٰ علیہ السلام دا فرمان جدوں سنیا سمینا سن بھی لیا، اے نہیں ایدروں سن لیا ایدروں کڑ چھڑیا، اے بھی نہیں کہ جناب اے دی اندر شک نہیں، مصطفیٰ علیہ السلام دا فرمان آیا. ان جناب ساڑھے مولانا کی آندے نے، ساڑھے شیخ صاحب دا کی موقف ہے، ساڑھے حضرت ساڑھے مفتی صاحب دا موقف کی ہے؟ نا نا نا، پیغمبر علیہ السلام
والسلام دے صحابہ نے آمنہ دے لال دی زبان پاک تو سنیا اور نال ہی اعلان کر دیتا سونیو اسا سن بھی لیا تے تواڈے فرمان تے عمل بھی اسا کر لیا اور جیڑے نبی پاک علیہ السلام دا فرمان سن دے بھی نے عمل بھی کر دے نے اطاعت بھی کر دے نے اللہ ذوالجلال نے کامیابی دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اگر ایک مسلمان نو پتا چل جائے اللہ اور دے رسول دے احکامات اے نے حضور علیہ السلام دا فرمان اے وے رب العالمین دے تے او دے رسول دے احکامات دی اگر مخالفت جان بوجھ کے کرے گا رب العالمین نے باقاعدہ اعلان فرما دیتا انج سمجھ لو ایک دن نہ کائنات دے امام آمنہ دلال حضرت محمد الرسول اللہ ذرا گج کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے آپ نے حضرت زینب رضی اللہ تعالی عنہ کون زینب نے مصطفیٰ علیہ السلام دی چچا ذات پہن حضرت زینب نے کائنات دے امام نے بلایا آپ فرماندے نے زینب میرا دل کر دے میں تیرا نکاح زید بن حارثہ دے نہ کر چھڑا آقا میں اللہ حسب تے نسب دی عورتاں میں اچھے کرانے دی عورتاں اے زید بن حارثہ پتہ نہیں کتھوں وکدا وکاندہ آیا نہ او دے حسب دا پتہ ہے نہ او دے نسب دا پتہ ہے تے سونے ہو اگر مینوں اجازت دیو تے میں ذرا اپنے دل نہ مشورہ کر لواں پیارے نبی نے اجازت دے دیتی ہے بی بی گھر وال ٹری ہے آسمان تو جبریل میرے نبی وال ٹر پیا نے اور اللہ دا پیغام سنایا فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا اے میرے محبوب پیغمبر علیہ السلام کسے مومن مرد واسطے مومنہ عورت واسطے یہ بات لائق نہیں جدوں اللہ تے او دے رسول دا آرڈر آ جائے پاہمیں او دے اندر اونا نو اختیاری کیوں نہ دے دیتا جائے چاہی دا اے وے اونا دے فرمان تے لبے کہہ دیتا جائے فرما برداری کیتی جائے تے جیڑا جان بوجھ کے اللہ تے او دے رسول دی مخالفت کرے گا فرمایا وہ چٹا ننگا گمراہ ہو جائے گا یعنی میرے پاک پیغمبر علیہ السلام واسطے عرش والے نے قرآن نازل فرمایا قیامت تک واسطے مسئلہ حل کر دیتا لوگوں جتے آقا دا فرمان آ جائے مصطفیٰ دے فرمان دے سامنے بڑے تو بڑا امام ہوئے بڑے تو بڑا خطیب ہوئے بڑے تو بڑا فقیہ ہوئے بڑے تو بڑا مجتہد ہوئے بڑے تو بڑا شیخ ہوئے جتھے مصطفیٰ دا فرمان آ جائے نبی دے فرمان دے سامنے کسے دے فرمان دی کوئی حیثیت نبی دے آرڈر تے حکم دے سامنے کسے دی کوئی حیثیت وقت نہیں ان دیکھئے ذرا غور فرمائیے میرے آقا علیہ السلام دے غلامہ نے آپ دے جانسارہ نے مننے ہیں تے منن دا حق کس طرح ادا فرمایا آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرما لو آقا مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے جا چکے نے بیگم کوٹیو اردہ گرد تو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو میں تے کہا کرنا وہاں مدینہ عام ایک بستیاں جیسی بستی سی عام ایک پنڈا جیسا پنڈ یسرب سی اور مدینے دی قسمت ہاں یسرب دا مقدر تے تاں جا گیا یسرب دی قسمت تے تاں جا گی کہ یسرب دیاں گلیاں چا آمنہ دے لال دے پیر مبارک لگ گیا انہیں میرے مصطفیٰ دے پیر لگے اللہ نے مدینہ تو رسول بنا دیتا ہے مدینہ تو نبی بنا دیتا ہے مدینہ طیبہ دے نام
قیام نال اج لوگ یاد کر دینے پہ دعا کرو ہاں اللہ مکے مدینے دیاں رونقاں دوبارہ بحال فرما دے ہولی ہولی آمین آن دیو جی میں تو انو بھی اجے ضرورت نہیں آمین تے کہہ دے ہو